طریقت رہبر شریعت پیکر اخلاص عالم باعمل حضرت مولانا پیر سیف الرحمن صاحب درخواسی دامت برکاتہم العالیہ۔ الحمد لله الذي هدى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه المجتبى. أما بعد فيا معشر المسلمين، قال الله عز وجل في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه. وقال الله عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. محبت نال محبوب دی ذات تے درود شریف پڑھو، اللہ دی رحمت وسپو سے. اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. ذوق شوق پیار نال محبوب دی ذات تے درود شریف پڑھو، انشاءاللہ درود دی برکت نال دکھ ٹل ویسن، بیماریاں دور تھی ویسن. اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. میرے بھراوو، سب تو پہلے اون سونی ذات دا شکر ادا کروں جنے رات دے انہاں لمحات دے اندر اپنے ذکر واسطے، دین دے فکر واسطے، اپنے محبوب تے پیارے دے تذکرے واسطے مسجد جنتی باغ تے قرآن دے مدرسے محمدی باغ دے ملے جلے ماحول دے اندر آپاں کو جمع ہون دی توفیق عطا فرمائیے. شکر دا کلمہ آمین نہیں، شکر دا کلمہ کیا ہے؟ جن کو اجتماع چاہتے جتنی خوشی تھی اتنا اونچی آکھے الحمدللہ. صلح کرنوں درخواستی کو جھیڑا ڈا نہیں آندا. جڑے دوست پکڑے دھکڑے آئے ہو تے مجبوراً بیٹھے ہو او ہولے ہولے آکھو، تے جڑے خوشی خوشی آئے ہو تے خوشی خوشی بیٹھے ہو اچھی آواز نال آکھو الحمدللہ. اللہ تواڈی اساڈی حاضری قبول فرماویں، سارے دا چل آون قبول فرماویں، قدم قدم تے رحمت برکت عطا فرماویں.
تے جی میں اج اللہ سہی جنتی محمدی باغ چاپا کو کٹھا کیتا ہے قیامت دے دی محبوب دے جھنڈے لواء الحمد دے تلے محبوب دے حوض کوثر تے اپنے رحمت والے عرش دی چھان تلے آپا کو ایویں کٹھا چا فرماویں مڑے بھراو تسا ڈوڈی اردو خوب سن سو تے میں سرائکی گل کرنی ہے میری اماں دی بولی سرائکی ہے میں سرائکی قومی موومنٹ دا کہنا بھی لیکن بولی میری اماں دی سرائکی ہے جب آپ بیٹھے خیر پورے چوں کوئی لکھنؤ بیٹھو جو اردو ضروری بول رہی ہے محبت نہ لاکھو سبحان اللہ میرے کو پتہ لگے جو جاگ دے بیٹھو میں کچھ دیر کنوں سٹیج تے آیا بیٹھا ہم تے میں دے دا بیٹھا ہم جو بھی یہ تم رات دی ابتدا ہے رات دے ابتدا دے اندر یہ حال تھیا کھڑے تے بولا انتہا کیا کرے سب موسم دو چار دن کنوں بدلیے پر اتنی نہیں جتنی تساں جمے بیٹھو ہو اچھی محبت نہ لاکھ سبحان اللہ یک زبان تھی تے جتنی رب زبان بولن دی طاقت دیتی ہے اتنا زور لا تے رب دی تسبیح پڑھ سبحان اللہ میں ہونے ولیاں تے میں بلا تیاری کیتی بیٹھا تے خیر پور والو اج اے جی سبحان اللہ سناؤ جائیں ویلے میں محبوب دے روزے تے کھڑا ہوا تاری سبحان اللہ جو میرے کنج گونجے میں تیرا سلامی عرض کر چھوڑا اج اے جی سبحان اللہ سنا جائیں ویلے میں بیت اللہ بیٹھا ہوا خیر پور دی جماعت دی سبحان اللہ جو میرے کنج گونجے میں تیرے کتے دعا دے ہاتھ چاہ چھوڑا میرے بھراو اللہ سائیں جہی موسم میں ملاقات کرائیے حضرت مولانا عبدالرحمن جامی حافظہ اللہ جامعہ محتمم حضرت مولانا محمد عبداللہ صاحب سارے مخدوم زادہ ہیں آن حضرات کو اللہ جزائے خیر دے وے تسا نیک لوگیں دی زیارت چک رہی ہے نے تے موسم ایجھیے چتوارے نال ملاقات اللہ کرائیے جڑا پھول ٹھگ سارے تیرڑے کھڑے ہیں ہر گلیرا رنگ بوئے دیگر است ہر پھول در رنگی اپنے خوشبوئی اپنی ہے پھول ٹھگ سارے تیرڑے کھڑے ہر پھول آہدے جو میکو دیکھو تے میکو سنگھو لیکن سارے پھلے کو دیکھانی ممکن نہیں سنگھانی ممکن نہیں اج دل آہدے دو پھل سنگھوں تے دو پھل دیکھوں اے دوہائی پھل میرے نبی دے موجزن قرآن بھی موجز ہے اے جلسہ قرآن دے مدرسے دا ہے قرآن محبوب دا موجز ہے والملاقات رجب تھئیے میراجی محبوب دا موجز ہے بس دل آدھے جو تھوڑی دیر جڑی اپنی ملاقات تھیمنی ہے ان دے اندر بہتے تذکرہ ہی نے دو موجزیں دا کرو پہلی گل عقیدے دے طور تے یاد رکھو موجزہ نبی دا برحق کرامت ولی دی برحق موجزہ آہدن جو کوئی خلاف عادت شے نبی دے حد تے صادر تھی پوے ان کو موجزہ آہدن خلاف عادت چیز ولی دے حد تے صادر تھی ان کو کرامت آہدن موجزہ نبی دا برحق کرامت ولی دی برحق دوجی گل موجزہ نبی دے ہتھ چ نہیں کرامت ولی دے ہتھ چ نہیں موجزے دا مالک ہی اللہ تے کرامت دا مالک بھی آہستہ نہیں اچھی آکھ اللہ شوق نہ لاکھ اللہ ذوق نہ لاکھ اللہ درد دل نہ لاکھ اللہ
رب جتنی زبان بولن دی طاقت دیتی اتنی اچھی آنکھ اللہ. معجزے دا مالک بھی اللہ، کرامت دا مالک بھی اللہ. تریجی گل معجزہ دلیل نبوت، کرامت دلیل ولایت نہیں. کیا مانا؟ کوئی نبی ایسا نہیں آیا جن کو کوئی نہ کوئی معجزہ نہ ملیا ہوئے. ام واسطے جو معجزہ دلیل نبوت ہے، کرامت دلیل ولایت نہیں. کروڑاں ولی دنیا تو گزر گئن، کوئی کرامت صادر نہیں تھی. دلیل ولایت یہی نا میرے بھراو. پھر معجزات ہر نبی کو ملین. میرے محبوب کو اللہ اتنے معجزے دیتے ہیں جو سارے نبی ہیں کنو ودھ دیتے ہیں. لیکن دو معجزے سب تو اچھے معجزے. ایک قرآن یا معراج. قرآن بھی معجزہ ہے، معراج بھی معجزہ ہے. بل میں چھوٹا جا طالب العلم انہیں دوہی معجزے دا تذکرہ جب میرے رب قرآن کیتے انداز بڑا انوکھا رکھے. تو سیانے لوگو خیر پورا لے اکثر تاجر لوگو تو کو پتہ ہے دنیا دے اندر اصول ہے جو پہلے دعویٰ ہوں دے ول دلیل ہوں دی. پہلے دعویٰ میں کرے ساں یہ آسا میرا ہے، ول میں دلیل لے ساں فلانی دکان تو گھدے اتنے دا گھدے میں رسیدی ہے. پہلے میں دعویٰ کرے ساں چادر میری ہے، ول میں دلیل لے ساں یہ چادر میں فلانے کنو گھدیے اتنے دی گھدیے رسیدی چاہی بیٹھا. دنیا دے اندر ہمیشہ پہلے دعویٰ ہوں دے پھر دلیل ہوں دیے. پر اے دو معجزے جملے رب قرآن بیان کیتے ہیں پہلے اللہ دلیل لیتی ہے ولا دعویٰ کیتے ہیں. قرآن دی واری آئی اللہ فرمایا الف لام میم. دعویٰ آیا ذالک الکتاب لا ریب فیہ. یہ قرآن لا شک کتاب ہے، لا ریب کتاب ہے. اندہ بھیجن والا سچا، کھینڈاون والا سچا، تے جندے دل تے نازل تھئیے وہ سچیں دئی سچا. دلیل لا ریب کتاب ہے. اور تسا آہدے ہو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رات دا آپ عبارت کھڑے دن سویرے آتے سنے دن آدھے نے رب دا کلام ہے. میاں کلام جتنی ہوندی ہے وہ الف تو یا تھی ہوندی ہے. تسا بھی گل ہی الف تو یا تک کریں دو تے تسا جو آہدو جو اے محمد عربی آپ کھڑے دے. محمد عربی صلی اللہ علیہ وسلم نے کہیں دے سامنے گوڑے جھکے پڑھن کیتے کتے ہی کوئی نہیں. تارے سامنے تا محبوب دی زندگی ہے تے تسا فصاحت بلاغت دے بادشاہ ہو. عرب آہدن صاحب زبان کو تے عجم آہدن بے زبان کو. انہیں کو نخرہ ہوندہ ہاں کچھ تا جو اسا عربی ہوں صاحب زبان ہوں تسا عجمی ہو تسا بے زبان تے گونگے ہو. کچھ تا انہیں کو نخرہ ہاں تے کچھ وہ خیر پر والو حقیقت بھی ہے. عرب دے بچے ماں دے جھولے شیر آہدے ہن. عرب دے بچے ماں دے جھولے شیر آہدے ہن. اساڑا 80 سال دا بڑھڑا اجن تئی مطلب کو متبل آہدے بندوق کو دمبوک. کچھ دورے کو نخرہ کچھ حقیقت بھی ہے. ارے تسا کو فصاحت بلاغت دا بڑا نخرہ ہے. انہیں حروف دے معنی کر لکھو کاف ہا یا عین صاد. چلو انہیں حروف دے معنی نہیں کر سکتے ترائے دے کرتے لکھو الف لام میم. ترائے دا نہیں کر سکتے دو دا کر لکھو ہا میم یا سین. دو حرف دا معنی نہیں کر سکتے ایک دا کر لکھو قاف نون. اور اگر ایک حرف دا معنی نہیں کر سکتے والمنو ذالک الکتاب لا ریب فیہ. دلیل پہلے الف لام میم
تے جملے معراج والے معجزے دی گل آئی اللہ فرمائے سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا رب دعویٰ کیتے الذي اسرا بعبده ليلا رب نے اپنے عبد اپنے محبوب کو سیر کرائیے رات دے وقت لیلن رات او حصہ جڑا گنتی چ نہ آ سکے گھنٹہ گنتی چمدے منٹی گنتی چمدے سیکنڈ بھی امدے لیلن رات دا او حصہ جڑا رات دی کہیں گنتی چ نہ آوے سیر کرائیے دعوے ارے عبداللہ دا لال آمنہ دا چن مکے تو چلے یسرب تو بیت اللحم مولد عیسیٰ اتھو چلے تور سینا اتھو چلے قریہ شعیب اتھو چلے بیت المقدس اتے دنا فتدلہ فکان قاب قوسین او ادنا اتھا پجن ول جو این بسترہ ہوئے گرام پیا پانی ہوئے ٹردہ کھڑے ارے ہو کی میں سکدے اللہ فرمائے ہوئے عقل دا ماریا حیران تھا بیٹھی جو آدم دے جائے اتنا پند عبداللہ دے لال اتنا پند اتنی تیزی تھوڑے وقت کتا کی میں ہے وجنانا لے کو دہدہ بیٹھی گھن وجنانا لے کو نیوی دہدہ جڑا سبحان ہے اچھی آگ سبحان اللہ خیر پر والیا میں چھوٹا جا طالباں قرآن دا میں جملے قرآن پڑھے حیران تھی بیٹھا جملے اللہ نبی سونے دا مہراج بیان کیتے اللہ فرمائے سبحان اللہ اچھی آگ آہستہ نہیں اچھی بول سبحان اللہ رب جملے مہراج بیان کیتے محبوب دا رب آکھے سبحان تے سبحان دا مانا کیا تھی دے ایویں نہ کرو حضرت تونسی رحمۃ اللہ علیہ فرمایا دودھ کرے دے بیو سبحان دا مانا پاک نہیں تھیندا پاک کو عربی ہے طیب تے طاہر آہدن سبحان کی تاہدن وال میں کو ایک بندہ کہ جی سبحان دا مانا ہے ہر عیب تو پاک میں کہ ہر عیب تو پاک جے سبحان دا مانا کریں تو تیرے علم ہے جو میرا نبی ہر عیب تو پاک ہے حضرت حسان نبی سی دے سامنے آدھے بیٹھے ہیں خلقت مبرعا من کل عیب مٹھا اللہ تے کو ہر عیب تو پاک پیدا کیتے سبحان دا مانا ہر عیب تو پاک کر رہے تو ہر عیب تو پاک تا میرا مٹھا نبی بھی ہے سبحان دا مانا ہر عیب تو پاک نہیں سبحان دا مانا تھی دے ہر کمزوری تو پاک ابا اما عیب نہیں یہ واسطے نبی دے ابا بھی ہے اما بھی ہے کمزوری ضرور ہے رب ہی کمزوری کنو ہی پاک ہے بیوی کوئی عیب نہیں بیوی کوئی عیب نہیں میرے محبوب دے 11 بیویاں ہیں بیوی ہون عیب نہیں لیکن کمزوری ہے چونکہ بیوی عیب نہیں ہے واسطے نبی یا بیویاں ہیں تے بیوی کمزوری ضرور ہے اللہ ہی کمزوری کنو ہی پاک ہے بیوی کمزوری ہے تاری بیوی کمزوری ہے تاری کمزوری بیوی کمزوری ہے وا مرے نال ایک شاہ صاحب حج دے اتے میرے کمرے دے اگوں ہوندا کمرہ میں جو ٹپیاں 2 دفعہ گلی بند تھی پی سامان نال وہ میں کہ بھائی گلی اچ کہدا سامان ہے انہاں کہ شاہ صاحب دا ہے میں شاہ صاحب دا در ون کھڑکا ہے میں کہ بھائی گلی بند تھی پی کیا سامان کہ نہیں اج او سہی تاری بھیجئی ان تنگ کیتے جو ٹی وی مکے چنگا مل دے اتھوں 24 انچ والا رنگین ٹی وی کی دیا ہے بیوی اما کمزوری دا ہے پڑھدا حج ودا گھندا ٹی ویاں ودا بیوی کمزوری ہے میں ایک حدیث پڑھیے محبوب فرمائے جنا اسرافیل علیہ السلام سور پھوکے سن
سب تو پہلے میری قبر مبارک کھل سے میں ول مکے والے دا انتظار کرے سا مکے والے امسن انہیں کو سجو کھڑے سا ول مدینے والے کو کھبو کھڑے سا ولا انہیں کو نال گھنتے میدان حشر دے ٹور سا میں ان چھوٹا جا طالب ہاں میں سوچے دا بیٹھا جو اللہ سائیاں ساری کائنات میدان حشر پوج ویسے مکے والے پوج ونجن ہا مدینے چ مکے والے دا انتظار کیوں ہے اللہ دل چھٹیا ہوئے میرے محبوب دا امتی آ سارے مکے والے دا انتظار نہیں محبوب بی بی خدیجہ دا انتظار بیٹھے کرے دین بیوی کمزوری ہے نبی سی میدان حشر دے نہیں ٹر دے جے دی بی بی خدیجہ نہیں ہم دی والا میں سوچے دا بیٹھا میں کہ اللہ سیاں یہ گالی میں کو سمجھ نہیں پی ہم دی جو یہ مکے والے سجو کیوں تے مدینے والے کھبوں کیوں تے اللہ دل چھٹیا ہوئے میرے محبوب دا امتیا سجا پاسا عزت والا ہے تے وڈی بیوی عزت والی ہوندی ہے تو بولو خیر پوری ہو وڈی بیوی بول بول ڈو جن ہے نو تو خاص طور تے بولے آج وڈی بیوی بول خیر پوریا ڈر کنو ہولے بولے دن جو سپیکر چلدا پہ گھر چگلی چوی سے اب میں خیر پور دا مزاج نہیں بیٹھا دسیندا میں شریعت دا مزاج بیٹھا دسیندا وڈی بیوی ورنہ میں اپنے علاقے کو سمجھدا تھا اتھا تو راج ہی چھوٹی زال دا ہوندے ایک بندہ گئے بازار او کو کپڑا ایک ڈاڈھا پسند آ پہ اون زال چھوٹی دا گدے جوڑا گھر جو ہے اتفاق نال دوہیں سہن کٹھیاں بیٹھے آنے سے اڑ ویڑا تھے جو ہی کو دیواں کی میں چھوٹی کو بولا چھوٹی زال کو دے دے آکے جے گھنے تیرا بھرا گھی دیا ہے وہ مزاج اتھا ہوتا سمجھ دا لیکن میں شریعت دا مزاج عرض بیٹھا کرے دا وڈی بیوی بولو وڈی بیوی عزت علی وڈی بیوی یہ چھوٹے بال بیٹھے والے دن جنہیں دی ہوئے زال کری اب دو زالیاں لے خاص طور تے بولو شریعت دا مزاج ہے جو وڈی بیوی عزت علی سجا پاسا عزت علی وڈی بیوی عزت علی وڈی بیوی ہے سیدہ خدیجۃ الکبریٰ محبوب ہوں کو سجے پاسے جو کھڑے سن بی بی خدیجہ دی برکت نال سارے مکے والے سجے پاسے کھڑے سن تو میں کہ اللہ سونا میں کوئی سمجھ نہیں پہ آمدہ مدینے والے کھبوں کیوں اللہ فرمایا ہوئے میرے محبوب دا امتی آ تے کو پتہ کہ نہیں دل کھبے پاسے ہوں دے دل کھبے پاسے ہوں دے تو نبی سیندہ سب تو زیادہ دل ہا بی بی عائشہ صدیقہ نال عائشہ صدیقہ جو دل لالے پاسے ہے ان دی برکت نال مدینے والے سارے دل لالے پاسے تو میرا بیرا بیوی عیب نہیں ان واسطے نبیین دیا بیویاں ہیں لیکن بیوی کمزوری ضرور ہے اللہ کمزوری کنوئی پاک ہے اولاد کوئی عیب نہیں واسطے نبیین دی اولاد ہے لیکن اولاد کمزوری ضرور ہے اللہ ہی کمزوری کنوئی پاک نیندر کوئی عیب نہیں نیندر عیب نہیں ان واسطے نبیین کو نیندر عمدی ہے لیکن نیندر کمزوری ضرور ہے لا تأخذہ سنۃ ولا نوم اللہ ہی کمزوری کنوئی پاک نیندر عمدی ہے نبیین کو میں کو ایک بندہ پہ آکے سے تارے علماء دیوبند آہدن جو نبی انسان ہے نبی انسان ہے میں کہ بالکل انسان ہے میں کہ تسا انسان ہو میں کہ میں بھی انسان ہوں میں کہ تسا انسان ہو نبی انسان ہے میں کہ کاکیا نبی انسانے وچو انسان ہوندن انسانے جیسے انسان نہیں ہوندے نبی انسانے وچو انسان ہوندن ان واسطے انسان کو نیندر ام دیے محبوب نبی کو بھی نیندر ام دیے لیکن نبی انسانے جیسے انسان نہیں
साकू निंद्र आवे वजू खत्म, वली गौस कुतुब अब्दाल को निंद्र आवे वजू खत्म। नबी सुते जो पे रहन ते निंद्रा करन वजू विच फर्क नहीं पौंदा। नबी इंसाने विचू इंसान होंदन, इंसान को निंद्र आंदी है, नबी को भी निंद्र आंदी है, लेकिन इंसाने जैसे इंसान नहीं, सारे इंसाने को निंद्र आवे वजू खत्म। नबी निंद्र ही करन तो वजू विच फर्क नहीं पौंदा। अम्मा आयशा सिद्दीका सलामुल्लाह अलैहा इवें दर जो खोले महबूब आराम पे फरमाते हैं, अम्मा आराम नाल वाला दर बंद चा कीते पीछे हटन धी जो सिद्दीक दी है, हाय हाय थी जो सिद्दीक दी है। सिद्दीक डंग मारिया पिया ते सिद्दीक पैर ना हिलाया जो नबी बेआराम ना थी वे। धी जो सिद्दीक दी है दर वलैस पीछी ते वल गई है, महबूब बेआराम ना थी वन। अम्मा आदि मैं जो वला वल ही नबी से नमाज खड़े पढ़ते हैं, नमाज नबी से पूरी की है। मैं महबूब हुणे तो मैं अं सही आराम फरमेंदे पे हैं ते नबी से हल्के हल्के खराटे देंदे हैं। महबूब तारे खराटे तो मैं सुनती खड़ी हम। महबूब फरमाया आयशा अल्लाह दे नबी जमले निंद्र करन इन्हें अखी निंद्र करन दिल खुदा नाल गल ही करन। नबी इंसाने विचू इंसान होंदन, इंसाने जैसे इंसान नहीं होंदे, इंसाने को पसीना आमदे। नबी इंसाने विचू इंसान हैं, पसीना आमदे, लेकिन इंसाने विचू इंसान होंदन, इंसाने जैसे इंसान नहीं। सारे इंसाने दे पग्घर विचू बदबू है, नबी दे पसीना मुबारक विचू खुशबू है। बंदा किसी तुसा इंसान नबी इंसान वो मैं के ए जामिया खैरुल उलूम है, सड़क बड़ी खड़ी है, इंदे विच पत्थर पे था, गड्डा लताड़ी खड़े, घोड़ा लताड़ी खड़े, गड्डा पिशाब खड़ा करे ने, घोड़ा लिड खड़ा लहंदा है, ये भी पत्थर है। वो पत्थर है जिनको चुम्मन की दुनिया सिकदी खड़ी है। पत्थर होने ये भी पत्थर है, वो भी पत्थर है। असादी इंसानियत ये पत्थर जही है, नबी दी इंसानियत हजरे अस्वद जही। मरा बेरा सुबहान दा माना हर कमजोरी तो पाक ते बेरा रब ताकत वाला, कुदरत वाला, कुव्वत वाला, हर कमजोरी तो पाक के वास्ते फरमाया ओए वेड़ा था खड़ाई आदम दा जाया, अब्दुल्ला दा लाल, आमना दा चन, ये सफर किता किवें फरमाया वंजण वाले को देहदा खणी, घेन वंजण वाले को नहीं देहदा। आको सुबहान अल्लाह, उच्ची आख सुबहान अल्लाह। वाला इस सफर बड़ा अजीब है। एक मौलाना साहब बयान फरमेंदे बयान जो महबूब दे दू सफर मशहूर हैं, एक हिजरत दा या मेराज दा। हिजरत दे सफर दा साथी सिद्दीक है, मेराज दे सफर दा साथी जिब्राइल है। कुछ हद तई दुरुस्त है, कुछ हद तई पूरा ना, कुछ हद तई ये गल दुरुस्त है। और जिब्राइल अमीन रसूलन करीम है, नूरियन दा सरदार है, बड़ा इज्जत ते अजमत वाला है। लेकिन मैं छोटा जा तालिबुल इल्म जे तई पढ़िम, इन्हें दोही सफरें दा साथी सिद्दीक है, मेराज दा साथी भी सिद्दीक है, हिजरत दा साथी भी सिद्दीक है। जिब्राइल अमीन रोगन महबूब उतागन, बंदा जैमले कल्ला थींदे, माहौल तो बाहरों निकल दे, ओपरा पन महसूस थींदे, महबूब जैमले उतागन, जिब्राइल अमीन रोगन, महबूब ने ओपरा पन महसूस कीते। एडू आवाज आई है, सुना मुझे न थी वो मैं तुआडे नाला। महबूब हैरान थी ते डिठे तू कौन आई? उन्हें कहा मेरे को पता कह नहीं मैं कौन हाँ, मेरे को पता कह नहीं मैं कौन हाँ। मैं इतना जानदा जब रब मेरे को पैदा किया हा। अल्लाह फरमाया हा मैं महबूब को बेराज ते सड़वे सा, जमले महबूब कल्हे थी सन, उपरापन महसूस करे सन, मैं ते को आवाज एजी पे देना तू जो अले सी नबी दा उपरापन खत्म थी वैसे। ब्याह में कोई पता नहीं। महबूब खेल पेन फरमाने तेरी आवाज तो मेरे सिद्दीक दी आवाज है, तेरी आवाज तो मेरे सिद्दीक दी आवाज है। सुबहान अल्लज़ी असरा बिअब्दिही लैला
لیلا لیلا رات دا اللہ رات دا کیوں معراج کرایا آئی نہیں دا کراویں ہا دنیا ساری دیکھے ہا محبوب او ویندے پن او ویندے پن او ویندے پن اللہ رات دا کیوں کرائی فرمایا من نہیں دا کراواں ہا صدیق تے زندیق دے نکھیڑے کون کر رہے ہا محبوب جو والین فرمیندے بیٹھن میں سفر کیتے من المسجد الحرام الى المسجد الاقصی اگلے ایک مولی صاحب آئے تو جٹ کو مندے پہ کٹھے جٹ بڑے بھائیوان ہیں تو جٹ میں کہ واہ جٹیں دے کیوں کاولیا کھنی اے اسی لئے کو لڑ مرندہ کھڑا ملان دی دوڑ مسجد تائیں ملان دی دوڑ مسجد تائیں مگر مولی صاحب تو ہی ساتھ دائیں پڑھا چھڑا کئی شاکان بھی مفت تھا میرے کالج بول بھی بڑھیا ہوتی نانا سی رحمت اللہ علیہ جب نے غصے بیٹھے ہوتے ہیں بولا فرمیدن پہلے مفتی فتوے سے ہوتے تھے اب مفتی مفت سے ہے پہلے محقق تحقیق سے ہوتے تھے اب محقق حقے سے ہے میں کہ عوام مولوی تو پڑھی تھے پڑھا نہیں قرآن میں کہا کیا ہے قرآن ہے میں کہ بھولا تو خوش تھی جٹ کو شاباش دے جٹ کو مبارک دے جٹ ان پڑھ تھی تے کو نبی دا وارث منی ویندی میں کہ وہ کیویں میں کہ قرآن کھڑے من المسجد الحرام الى المسجد الاقصی نبی دی دوڑی مسجد تو مسجد تئیں ہے جتے کو جٹ آہ دے ملان دی دوڑ مسجد تئیں تو تے کو نبی دا وارث منی ویندے نبی دی دوڑی مسجد تئیں تیری دوڑی مسجد تئیں اتے کو نبی دا وارث منی ویندے تو کیوں پریشان تھیا بیٹھی محبوب نے سفر کیتے واللہ میں سفر دی تفصیل اج نہیں ویندا علماء کرو سنا ہے بیٹھے واللہ جملے واللہ حال سنے دے بیٹھے ابو جہلی وچ بیٹھے نبی سے حال سنے دے بیٹھے ایویں گیا ایویں گیا ایویں گیا ایویں آیا ابو جہل اتھوں کھس کے جلدی جلدی بازار سامنے دکان ہے حضرت ابو بکر صدیق دی کپڑے دی یہ پرے کنوں جو گے مچھاں پھرکیندا ویندا یبن ابی قحافہ یبن ابی قحافہ حضرت صدیق متوجہ تھے جی سردار صاحب خیر ہے آج تا مجھا پھرکیں دے کھڑو خیر ہے ابو جہل آکے ابو بکرہ تیرا عقل منے دے جو اپنی برادری دا ایک بندہ مکے کنو یسرب یسرب کنو بیت اللحم مولد عیسیٰ تور سینا قریہ شعیب بیت المقدس اتے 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 والا ول جو ہے پانی ہوئے چلدا کھڑا تیرا عقل منے دے حضرت صدیق فرمایا عقل نہیں منے دا تیرا دماغ تسلیم کریں دے حضرت صدیق فرمایا دماغ تسلیم نہیں کریں دا ابو جہل ڈٹھے آج تیر نشانے تے بہ گئے نبی تے صدیق کو جدا کرے سن یہ پاگل دے علم جنہا عقل دا ماریا تو نبی صدیق کو جدا کتھو کرے نہیں رب نے دوہائیں دا خمیری ہی کی مٹی تو بڑا ہے تو جدا کی میں کر سکتا ہی جنہ دا خمیر ہی کی مٹی تو بڑے نبی جنتی الاصل لے صدیق بھی جنتی الاصل لے نبی دا خمیر جنت دی مٹی دا ہے صدیق دا خمیر بھی جنت دی مٹی دا ہے حضرت شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ لکھے جو نبوت صدیق کی عدد سرحدائی میں جڑیاں کھڑے سیک تھوڑا تھے تو صدیق بڑھ گئے تھوڑا سیک زیادہ لگ گئے تو نبی بڑھ گئے خمیری جڑیا کھڑے بو جہل ڈٹھے تیر نشانے تے بہ گیا آگے ابو بکرہ جڑے نبی دا کلمہ پڑھ دی اوہ آہدہ بیٹھے حضرت صدیق سدھے تھی بیٹھن فرمانے ابو جہلا عقل نہیں منے دی دماغ تسلیم نہیں کریں دی لیکن کن کھولتے سن جے میرے نبی فرمائے تو سچ فرمائے جے میرے نبی فرمائے تو سچ فرمائے میں تصور دی دنیا جناب صدیق دے دروازے تے گیا میں کہ صدیق گل میری سمجھ نہیں آئی آپ تا آکھی جو عقل نہیں منے دا آپ تا فرمائے وے دماغ تسلیم نہیں کریں دا ولا فرمائے وے میرا نبی سچ دے صدیق آکے وے میرے نبی دا امتیا تو ہی نہیں سمجھا میں کلمہ نہ عقل دا پڑھیم نہ دماغ دا پڑھیم میں کلمہ محمد پاک دا پڑھیم
میں عقل دی کیوں مننا دماغ دی کیوں مننا میں ہوں دی منے سا جاندہ کلمہ پڑھیں عقل تے دماغ دا کلمہ پڑھا تا ہوں دی مننا میں تا کلمہ ہی نبی پاک دا پڑھیں میرے بیراو سبحان الذی اسرا بعبدہ زمینی شہر دا تذکرہ تھے عبدہ اتے دا تذکرہ شروع تھے اوحا الہ عبدہ اللہ ایک کیوں فرمایا ڈھیک ساری دنیا اسے او اکھیسن اے اتہا او گے اے او تھی گئے او اے تھی گئے نہ بلا اے ونجے تے او تھی ونجے اے ختم او اے تھی ونجے او ختم نہ خدا نہ مصطفیٰ بچہ جہان اج کون سبحان الذی اسرا بعبدہ میرا محبوب مکہ بیٹھے عابدے یسرب پجے عابدے بیت اللحم پجے عابدے تور سینا پجے عابدے قریہ شعیب پجے عابدے بیت المقدس پجے عابدے نبی دی امامت دے مسلح تے پجے تاوی عابدے دنا فتدلہ فکان قاب قوسین او ادنا پہلا آسمان دوجا تریجا چوتھا پنجواں چھیواں ستواں سارے تلے نبی دی رحمت علی جتی اتے ہے لیکن اتھائیں بھی نبی عبدہا اوہا الہ عبدہی نبی ایسی بلندی تے گے میں قرآن کنو پوچھے اللہ دا قرآن نبی اتنی بلندی تے گن تو ڈس نبی تے رب دے گل ہی کیا ہوئن قرآن آہدے شاہ عرب دا اتھا پجن برحق رب نال گل ہی برحق لیکن گل ہی کیا تھن میری پہنچ کنو گل اتے ہے اوحا الہ عبدہی ما اوحا ما کاش عربی سمجھو اوحا الہ عبدہی ما اوحا رب تے شاہ رب دیا جو گل ہی تھن سچن حقن پر قرآن آہدے میری پہنچ کنو اتے ہیں تے اللہ فرمدنو میرے نبی دا امتیا میں محبوب کو اتنا اتے سڈیم جبرائیل دی پہنچ کنو اتے قرآن دی پہنچ کنو اتے میرے عرش دے قرب چین اتھائیں بھی میرا محبوب عبدہا میں محبوب ان واسطے عقیدہ بڑھاؤ کچھ لوگ جہالت دی بنیاد دے اتے آدن یہ نبی سے کو عبد آکھڑا توہین ہے نہیں کنو پوچھ عقل دے مارے کنو وہ خدا تے کو ہدایت دے اللہ اپنے نبی دی توہین بیٹھا کریں دے سبحان الذی اسرا بعبدہ یہ قرآن میں نازل کیتے اللہ سے بولو جندہ عقیدہ صرف ہوئے بولن کہیں نازل کیتے اوحا الہ عبدہ ما اوحا میں نازل کیتے اللہ نازل کیتے نہیں کروں پوچھ جے خدائی نبی دی توہین کریں دے بچہ کون ہے ولا سا کلمہ جاملے پڑھ دو کلمہ شہادت ولا ہوں دے اندر اشہد ان محمدن بول اشہد ان محمدن عبدہ و رسولہ اے اشہد ان محمدن عبدہ و رسولہ میں کلمہ شہادت پڑھیم میں مسلمان تھی گیا جے عبد نال توہین تھی دیئے توہین کرنا اللہ کافر تھی دے کلمہ شہادت پڑھتے بندہ مسلمان بڑھ دے کافر بڑھ دے بولو بولو غلط نظریہ جاہل ہیں جہالت والے نظریے نہ پھیلاؤ اللہ واسطے معراج سبحان اللہ معراج آہستہ نہیں معراج معراج موسم کچھ ٹھڈی تھئیے اتنی نہیں جتنی خیر پورا لے جمعے بیٹھا معراج سبحان اللہ اور حقل ہوروی یاد رکھو سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام لیلن رات دے وقت اماستے معراج ہویا ابو جہل نبی دی گل نبی دی زبانی سنتے نسی منی قیامت تک کیتے زندیق بن گئے نبی دی گل ابو جہل دی زبانی سنتے بھی ابو بکر منیس قیامت تک صدیق بڑھ گئے
الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حولا. میں ہوں پوچھے میرا میٹھا اللہ نبی سے کو سیر کیوں کرائی؟ یہ زمینی سیر ایویں اللہ فرمائے لنُرِيَهُ من آیاتنا، لنُرِيَهُ من آیاتنا. اور میرے محبوب دا امتیا میں محبوب کو سیرائیں واسطے کرائیں تاکہ اپنے آیات دکھاواں، اپنے عجائبات قدرت دکھاواں. لنُرِيَهُ من آیاتنا. تے ابا خیر العلوم آون والو تو سائیں 20 سال تھی گئے علماء دے بیان سن دے ودو. اج اساؤ جو جیولے نبی سین دا معراج شروع تھے پہلی منزل کیڑی ہے؟ جبرائیل علیہ السلام جو مکے کنو نبی سین گھنتے گھن پہلی منزل کیڑی ہے؟ بولو. دکھا سوال تا میرا مزاج ہے کہا نہیں. نبی سین مکے کنو جو ٹرین جبرائیل امین نے پہلے کتھاں کیا سونا اترو؟ دسو کوئی حرج نہیں. کیا فرمایا؟ ہاں یسرب. کل یسرب ہا اج مدینۃ الرسول. یسرب ہا بیماری دا مرکز ہا. میرے محبوب دے رحمت علیہ قدم لگن اللہ مدینے کو شفا بڑا چھوڑا. بیماری دا مرکز ہا. لوگ بائی پاس تو گزر دے ہن اندر نہ ونجا ہے بیمار تھی ویسو. نبی سندے ابا جان اتھائیں بیمار تھی تے فوت تھے ہن. نبی سندی امی جان بھی اتھائیں بیمار تھے ہن. ابو آدھے مقام اج واپسی تے فوت تھی گئے ہن. یسرب جن کو اج مدینۃ الرسول آہدوں سب تو پہلی منزل محبوب دی یسرب مدینۃ الرسول ہے. لنُرِيَهُ من آیاتنا. میں سیر مستے کرئیے تاکہ اپنے محبوب کو عجائبات قدرت دکھاواں. خیر پور والو قرآن دا اسلوب دسیں دے، محبوب دے سفر دی ترتیب دسیں دیے. جو اللہ دے سارے کائنات دے خزانے مدینے جیسا عجوبہ کوئی نہیں. عجائبات قدرت سب تو پہلے اللہ محبوب کو مدینہ دکھائے تو مدینہ سبحان اللہ. مدینہ اللہ سارے کو جلدی مدینے گن جلے. مدینہ مدینہ محبوب بیٹھن مدینہ بھی سبحان اللہ تے مدینے والے بھی. محبوب بیٹھن جورانہ دے مقام تے فتح مکہ دے بعد حنین دی جنگ ہوئی. سب تو زیادہ مال غنیمت اتھائیں ملیا. جورانہ دے مقام میں محبوب تقسیم بیٹھے کریں دو واقعے بڑے عجیب ہوئے. جورانہ دے اندر دو واقعے بڑے عجیب ہوئے. ایک تائے جو محبوب جڑے مؤلفۃ القلوب لوگ ہن. مؤلفۃ القلوب چونکہ مکہ تازہ فتح تھا کھڑا ہا تو جڑے مؤلفۃ القلوب ہن انہیں کو محبوب کچھ زیادہ دیندے بیٹھے ہن. مدینے والے کہیں بچے دی زبان تے آ گیا محبوب مکے والے کو مڈی ڈھیر دیندے بیٹھے ہن. محبوب مکے والے کو مڈی ڈھیر دیندے بیٹھے ہن. محبوب دے رحمت والے کرنے تئیں آواز پوری یا معشر الانصار لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ. کٹھے تھی گن محبوب فرمائے الا ما سمعت. کیا سندا پیا میں؟ سنیا کہیں کچے بچے گل کیتی ہے اسا تہاڈی تقسیم تے راضی ہوں. محبوب فرمائے مدینے والے ہو اے سچے جو میں تالیف قلب دی وجہ کنوں دل رکھنی دی وجہ کنوں مکے والے نویں مسلمان ٹھیک تھے نہیں کو کچھ زیادہ دیتے لیکن کیا تسا محمد دی تقسیم تے راضی نہیں وے؟ کل جائیں ویلے جارانہ تو اٹھ سوں مکے والے اٹھتے ڈاچاں گھنتے ویسن تسا محمد کو نال گھنتے ویسو. مدینہ بھی سبحان اللہ تے مدینے والے بھی. تے دوجا بڑا عجیب واقعہ ہویا. شور مچ گئے. محبوب فرمائے شور کیا ہے؟ اسے ایک عورت
اساں جے قیدی کھدی ہم دے ہسے نا عورتاں تے ہوں پوچھے اساں کنوں جو اساں کو جو گرفتار کیتی ویندو گھن کیتھاں ویسو اساں کے اپنے سردار نبی کنے گھن ویسو تارا سردار نبی کون ہے اوندا نام کیا ہے اساں کے اوندا نام ہے محمد ابن عبداللہ سنو عورت پوچھے جو محمد ابن عبداللہ مکے والا اساں کے جیا مکے والا سنو عورت دی دھاڑ نکل گئی ہے آکھے وہ مکے والا محمد ابن عبداللہ تا میرا بھرا لگ دے سنیا وہ عورت آئی کھڑی ہے وہ آہدی ہے میں ملن چاہنی ہاں نبی سی فرمائندہ رستہ چھوڑ دیو نیڑے آئی کھڑی ہے نبی سی حالی دیں ڈٹھا کوئی نہیں نال آن کھڑی ہے ٹھیٹ سرائکی اندازی میں لگ دے نال آن کھڑی ہے آگے ادا محمد میں وال تک میں تیری بھیڑ لگ دیاں محبوب فرمائے میری بھیڑ کیڑی بھیڑ میری بھیڑ کیڑی سائیں شیما محبوب اجانی ڈٹھا کوئی نہیں تو شیما ہی جی محبوب میں ہاں فرمائے کوئی نشانی سنا تو سب کھڑیں دی ہم دھمیں دی ہم کپڑے پویں دی ہم سرمے پویں دی ہم کنگیاں دیں دی ہم ایک دی تو سب کھڑیں دی ودی ہم میں کو چک ماریا ہوئے تو ارے رحمت علی ڈندے دے نشان اج تی باقی کھڑے فقام رسول اللہ محبوب اٹھی کھڑے رحمت علی چادر بھیڑ دے پیرے تلے بچھاری تھی نے صحابہ حیران تھے کھڑے ہونے قیدی ہے ہونے نبوت دی چادر تے بیٹھی ہے اور خیر پر والے میں تے کو کیا دساں تو بھیڑ دی وراثت کھا گئی تے کو دساں کیا بھیڑ کیا ہوندی ہے اج وقت ہوئے ہا میں تے کربلا گھن جلنا ہا جو حسین کنو پوچھوں بھیڑ کیا ہوندی ہے جے کربلا نہیں ون سکدا میں دو دفعہ کربلا بھی حاضری دے آیا تے جو تو کربلا نہیں ون سکدا جو مدینے جلوں فاروق اعظم کنو پوچھوں بھیڑ کیا ہوندی ہے آج دنیا آدھی کھڑی ہے فاروق اعظم دی عظمت کو لکھاں سلام وعدے کروڑاں سلام وعدے عرباں سلام وعدے خرباں سلام عرب خرب چھکن فاروق اعظم دی عظمت اچھی ہے لیکن خیر پر والیا عرباں خرباں کنو اچھی عظمت جڑی فاروق اعظم کو ملیے صدقہ بھیڑ داس تا بھیڑ کو سنجانے ہی کوئی نہیں وٹے سٹے جو بھیڑ کو دیتے ونج دیکھ زال تیری جو بد زبان تھی پئیے تے تھپڑ چا مارے تیری بے زبان بھیڑ تیرے تھپڑ دا بدلہ کھادی بیٹھی میں کنے فیصلہ آئے وہ وڈے وڈے رے بیٹھے انہوں کہ سہیں میں کہ ابا خیر ہے کیا ہے یہ سے تواری مرید نہیں ہے گھر نہیں وستی خاون دے گھر نہیں میں دی میں ان کو کہ بی بی ہے چنگا عورتاں میں ہوندن ان کے پیر سائیں ایہو میرا خاون کھڑے ہی کنو پوچھو جو میں کدیں ہی دی نافرمانی کیتی ہے میں کہ دس تیری نافرمانی کدیں کیتی ہے آگے سے کہنا اگر پیر سائیں یہ پوچھو چلو میں ہی دے سامنے اچھی کدیں علانی ہاں اور میں کہ دس کدیں تیری گھر والی اچھا علانی ہے تیرے اگوں آگے سے کہنا عورت دی چیخ نکلیے اگر پیر سی شریعت اجازت دے وے ہا میں چولا لہا تو کو اپنی کانڈ دکھاواں میری کانڈ چھل گھتی ہے بس ظالمہ تیرے سامنے اچھا نہیں علیں دی فرما برداری کریں دی کانڈ کیوں معصوم دی چھل گھتی آگے جی یہ میرا سالہ کھڑے میرا بھنویا ہے اے میری بھین کو مارے میں بدلے چھندی بھین کو مارے ایک جو بد زبان نکل پئیے پنج دیکھ تیری بھین بدلے کھادی بیٹھی ولا جو برا دے گھر ٹورتے آئیے یہ بھیڑ کو گھر نہیں باہر لیندہ آدھے میری زال نہیں منے دی میں تے کو دسا کیا جو بھیڑ کیا ہوندی ہے محبوب بھیڑ ہی بیٹھی ہے میں تفصیل اچ نہیں ویندا سارے آزاد بنو سعد مال غنیمت بھی آزاد باندیاں بھی آزاد غلام بھی آزاد والا جے ملے بھیڑ ونجن پئیے محبوب دور تک روانہ کرن گئے والا فرمائے نے میرے یارو
بھیڑ پہلی مرتبہ بھرا محمد دے در تے یہ 200 اٹھ میری طرفوں بیائی دے چھوڑو تو بھیڑ دی وراثت پچا گئی پیو جو مر گئے تے پٹواری تحصیلدار پوچھے بھیڑی چوکیا نہیں آکے جائی کہے نہیں زمین دے 2 بیگھے دے پیچھو بھیڑ دا پیو کہے کو بڑے سی گل بے پاسے ٹور ویسے میرے بھراو 2 گل ہی جورانا دیا نہیں بھول دیا تے 2 احد دیا نہیں بھول دیا میں ہونے نے کیا ہم رب دے فضل نال حاضری تھائیے تے کیا صرف 3 ہی کتے مدینہ طیبہ 3 مکہ شریف 3 مدینہ طیبہ تے مدینہ شریف کدھئی این تھے جو 2-4 گھنٹے کیتے ونجانی تھے سائیں دے روزے تے مسجد نبی دے بعد 2 جہیں تے میں 5 منٹ ونجا ویندا ضرور ہاں ایک احد شریف تے ایک قباء شریف تے جملے احد شریف ویندا تے احد دا منظر سامنے آمدے بلا 2 گل ہی میرے دماغ وچ گھومن کر تھیندے ایک تاج دنیا پوچھدی کھڑی ہے جو صحابہ دا مقام کیا ہے صحابہ دی شان کیا ہے مگر درخواستی کنے زبان ہے جڑی صحابہ دی شان دسے تے جے صحابی دی شان سنن چاندی جل احد محبوب دے دروازے تے جل جنگ دا پانسا پلٹ گئے کفر 70 صحابہ شہید تھی گئے کفر ہر طرف کنو تابڑ توڑ حملے کھڑا کریں دے تو مسلمانے دے نبی کو شہید کرو ایک جوان بیٹھے زور دا تیر انداز ہے نشانہ زور دا محبوب فرمائے جے کنے جتنے تیر ہیں میں کنے چاہو تیر کٹھے تھی دے گن محبوب ہون تیر چاہی بیٹھن آج ساری دنیا دیئے مٹھا محبوب میرے پیو ماں تیرے اتے قربان تے احد جل تے کنو محبوب دی زبانی پچھوں جو سونا صحابی کیا ہے یہ صحابہ دے پیار ہے میں کو سبحان اللہ سناویں تے کو پیغمبر دی زبانی دساں صحابی کیا ہوں دے نبی سے تیر چاہتی بیٹھن ارمے یا سعد ارمے یا سعد ارمے یا سعد سعد تیر چلا سعد تیر چلا سعد تیر چلا فدا کا ابی و امی تیرے اتے میں محمد دے پیو ماں قربان تے احد دی دوجی گل ایک شرط تے رسے سا جو گھر وانتے رسے سو بولو مولی لقمان مرحوم آتا جو مولوی دی انشاءاللہ نہ منی کر گھر وانتے رسے سو امانت ہے لیکن ایک رعایت نہ جہاں گھر اللہ نہیں نکلدا انہیں کو معافی کچھ یتیم الملت ہوندن گھر انہیں دا اللہ نہیں نکلدا میں مسجد وعدہ کینا تو بولا اگو غریب دا اللہ نہ نکلے میں کہیں کو گناہگار کرن نہیں آیا ہوا جنہیں دا گھر اللہ نہیں نکلدا انہیں کو معافی واللہ لقمان سے بدری کتھو آج بے کو یاد آگئے اللہ دی قبر تے رحمت نازل کر رہے کھلے بے تقریر ہے اگے جو ایک آدمی گھر جو گیا تے گھر والی نال کوڑی پیا بولا پیا کہ بس ہوں دل آہ دے یا میں مر ونجا یا تا دا تو مر ون زال چاہتا ٹھبا ہوں کہ یا ہی میں مر کو جوڑی یتیمی ہو دن نا جہاں دا گھر اللہ نہ نکلے انہیں کو معافی ہے جنہیں دا گھر اللہ نکل دے دسے سو اب آدن ایک سوار ہے نقاب چڑھایا ہویا ہے منڈاسا ماری کھڑے جیدو کفر نبی سے تے حملہ کریں دے اگو آتے نبی سے دا دفاع کریں دے یہ مجمع حملہ تروڑ تے سٹ چھوڑیں دے ادن اسا حیرانوں سچیں دیکھنوں یا تا کوئی اللہ دا فرشتہ ہے اللہ سے محبوب دی حفاظت کی تے بھیجے یا دنیا دا بڑا پہلوان ہے اوہ خیر پر دا محبوب دا امتیا گھر ونتے میری دھی بھین کو دسامی یہ جملے سوار لتھے دنیا حیران تھی کھڑی ہے نہ یہ فرشتہ ہا نہ کوئی وڈا پہلوان ہا انصار قبیلے دی عورت ام عمارہ ہے مرا پھرا پوڑے یاراں تھی گن اللہ پاک تو سارے دا مل بہن قبول فرماویں اے عظیم مرکز
اللہ سے عظیم مرکز کو حضرت مفتی صاحب رحمۃ اللہ علیہ دی یادگار صدقہ جاریہ اللہ صبح قیامت تک آباد تے شاد رکھن. حضرت محتمم صاحب اثر مختوم زادہ ہیں اور میرے بھائی حضرت مولانا عبدالرحمن جامی صاحب اللہ انہیں کو خوش رکھن. بہاراں اے رونقاں جنتی باغی سونا بن گئے. مسجد چمکتی کھڑی الحمدللہ تے محمدی باغ چی بہارین نانا سے فرمیدیان رحمت اللہ علیہ مسجدہ جنتی باغ ان قرآن دے مدرسے محمدی باغ انہیں مدرسے دی خدمت کرو. مدرسہ آکو سبحان اللہ آہستانہ. مدرسہ شرح صدر نالا خیر پوریو اج تیرے چہرے تے نبی دی سنت دے جڑے وال بچے اکھنے صدقہ مدرسے دائی تیری زال تے دھی دے سر تے جڑے برکے دے لیراں بچے اکھنے وہی صدقہ مدرسے دائی. الغریبو تجھا کدھا دے گل ہے تھیو لفظ سخت ہے لیکن اکھیساں ضرور تے کو کدھا دا چھتے کھا دے وہ تو چلو آکھن سویرے ایم این اے ایم پی اے بڑھسن کمیشن ملسن انہیں کو کھوسن. تو غریبہ کدھا دا گل ہاتھ آئی تو موچی آئی تو پولی آئی تو درخان آئی تو کمبھار آئی. خیر پور دے کمبھار تو ہوئے دنیا مشہور ہیں. تو کمبھار آئی مزدور آئی پلے دار آئی سلہاں ڈوئے نہیں گارے چینی تائیں اپنے پتر کو مدرسے دے مولوی دے حوالے کیتے. مدرسے نے تیرے پتر کو نبی دے مسلح دے ڈہدہ بڑا کرایا. تو احسان لہا سکتی مدرسے دے مولوی دا پیر نہیں مولوی دے تو جتیاں دھوتے پیویں تائیں احسان نہیں لہا سکتا. آیا کھڑے جوان وہ میرا ڈاکٹر پتر انہیں کہ پچھلی صفحج کھڑی. انجینئر پتر انہیں کہ یہ سہن دی آخری صفحج کھڑی. وہ اکاؤنٹنٹ پتر انہیں کہ رش ود گئے گلی اچ کھڑی. بولا ہوں پوچھے وہ پتر میرا کتھا ہے جن کو مدرسے دے مولوی دے حوالے کیتا ہم ہر کوئی آکھن پہ گئے جو گچی لمبی تھی وی تے سر اچا تھی وی جھاتی پا تے دیکھ نبی دے مسلح تے اوہو کھڑی. ول تیرا جنازہ چوے ڈاکٹر پوتری کھڑی جیندی خاطر زمینہ ویچے نہیں. انجینئر پوتری کھڑی جے کو انجینئر بڑھاون دی خاطر دکانہ ویچے نہیں. اکاؤنٹنٹ پوتری کھڑی جیندی خاطر زال دا زیور تے گاؤ ویچ چھوڑیائی. انہیں کو اللہم اغفر لحینا و میتنا پڑھنا کوئی نہیں آندہ. بلا اوہو پتر جڑا مدرسے دے حوالے کیتا ہوئی تیرا جنازہ چویا ویندے پتر پیچھو قرآن پڑھدا آمدی تو قبر اچ بعد اچ ویسی تیری قبر جنت پہلے بڑی کھڑی ہو سی. اوے خیر پوریا تیرے پتر کو نبی دے مسلح دے ڈاہدہ مدرسے تے مولوی بڑھائے تیری قبر جو جنت بڑی کھڑی وہی صدقہ مدرسے دائی. ان مدرسے نال پیار کر. ایک بندہ میں کو آکھے صحیح میں بندے کو ملن ویسا وہ 5 سپارے روز پڑھ دے. میں کہا با این دور جڑا 5 سپارے پڑھ دے وہ وڈا ولی ہے ان دی زیارت کر. لیکن ایڈو میں کہ مدرسے ون 100 طالب بیٹھے جڑا روز پورا قرآن پڑھ چھوڑے نہیں. 5 سپارے پڑھنے والا ولی ہے تو یہ ولی دے ولی بیٹھے نہیں. چندہ نہ دیو پیسے کہیں نہیں نہ دے لیکن ایک کیتا کر جو محبت نال آتی انہیں کو ڈٹھی تا گیا کر. ولی بیٹھے نہیں انہیں دی زیارتی ثواب تھی دی. اللہ پاک مدرسے کو دن دگنی رات چگنی ترقی عطا فرماویں. ضرورتاں غیب دے خزانے کنوں پوریاں فرماویں. میں ایک گل کرنا چاہتا ہوں تو قاری صاحب پہلے کر گن لیکن ایک گل اکھے سا آدھے نے مولوی تنگ نظر ہیں. میں کہ سکول تے حملہ تھیا مولوی تھے خیر العلوم دی خبر آئی پی ہے انہیں تھی تعزیتی جلسہ کیتا قرآن خانی کیتی. پورے پاکستان دے مدارس نے اعلان کیتا کہ سکول دے بچے سارے بچے تعزیتی اجتماعات ہوئے قرآن خانیاں ہویاں احتجاج ہوئے. لیکن آج قرآن پڑھنے والے بچے جو شہید تھی گن کہیں سکول والے احتجاج نہیں کیتا کہیں کالج والے احتجاج نہیں کیتا. بولا آہدے جو مولوی تنگ نظر ہیں وہ مولوی تو تارے بچے کو اپنے بچے سمجھتے قرآن خانے کھڑے کرے دے ہن
تسا کو کہیں شے لگی ہے ڈر دے اصل امریکہ کرو وہ کو ایک صحافی پہ آ کے حضرت آپ وزیر اعظم کو کہیں مطالبہ کریں مگر وزیر اعظم اپنی ستھن طلب ہی کھڑا امریکہ ہی چندرے مطالبہ بیٹھی کر رہے ہیں دکھائیے پٹا بدھیندہ کھڑے وہاں کسی لاٹھی کر رہے تو بدھیندہ کیوں کھڑے ایک قوم دے چاٹ یہ مدرسے دے مقابلے مدرسہ سبحان اللہ مدرسے نال پیار کرو محبت کرو مدرسے دے صدقے جہان قائم ہے جے تھی مدرسے جہان راسے جے تھی مدرسے نہ راسن جڑاں اوڑی جہان ہی کہنا راسے بہت بھولے کاکیں دی مدرسہ مٹا دیں گے مدرسہ تو اڈے پیو ڈاڑے نہیں مٹا سکے مدرسہ تو اڈے نسلہ نہیں مٹا سکتے مدرسہ مولانا محمد عبداللہ دی جائیداد نہیں مدرسہ مولانا عبدالرحمن جامی دی جائیداد نہیں مدرسہ کہیں مولوی کہیں پیر کہیں محتمم کہیں ناظم دی جائیداد نہیں مدرسہ میرے نبی دی نبوت دی نشانی ہے صبح قیامت تک میرے نبی دی نبوت بھی راسے نبوت دی نشانی مدرسہ بھی راس